حبیبنا و حبیب ربنا والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأولياء أمته وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. جب مسجد نبوی کے مینار نظر آئے، جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے. منظر ہو بیاں کیسے الفاظ نہیں ملتے، منظر ہو بیاں کیسے الفاظ نہیں ملتے، جب سامنے آنکھوں کے دربار نظر آئے. سب پڑھیے. جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے بس یاد رہا اتنا سینے سے لگی جالی، بس یاد رہا اتنا سینے سے لگی جالی، پھر یاد نہیں کیا کیا انوار نظر آئے. جب مسجد نبوی کے
جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار، مکے کی فضاؤں میں طیبہ کی ہواؤں میں ہم نے تو جدھر دیکھا سرکار نظر آئے۔ مل کے پڑھو، ہم نے تو جدھر دیکھا سرکار نظر آئے۔ جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار۔ اللہ دی حمد، تاجدار کائنات، فخر موجودات، نور مجسم، شفیع معظم، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اللہ دی بارگاہ اندر دعائے مولا کریم حق بیان کرن دی سب نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ انہاں بزرگاں دی، انہاں بچیاں دی حاضری نو قبول کر کے سب دے واسطے ذریعہ نجات بنا۔ تو حضرات محترم، آج اسلامی مہینے دی 20 تاریخ ہے، ذیقعد دی، اور ذوالحجہ دی 10 تاریخ نو چونکہ سنت ابراہیمی پوری دنیا دے اندر مسلمان جڑے نے ادا کرن گے۔ اس حوالے دے نال سب تو پہلو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جد امجد مصطفیٰ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا جان، آپ دی سیرت دے متعلق کچھ گفتگو کرن دی کوشش کراں گا تاکہ سانو پتہ چل جائے آپ دا تعارف کیے اور کس وجہ دے نال اسی سنت ابراہیمی نو ادا کرنے ہاں۔ تو میرے دوستو، اس حوالے دے نال جڑی میں آیت کریمہ تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے، اللہ سبحانہ و تعالی نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اور یاد کرو کتاب دے اندر حضرت ابراہیم علیہ السلام، یعنی ابراہیم علیہ السلام دی یاد مناؤ، انہاں دا تذکرہ کرو، انہاں دا ذکر کرو، انہاں دے نام دیاں محفلاں سجاؤ۔ کیوں؟ فرمایا انہو کان صدیقا نبیّا، اس واسطے بے شک وہ سچے نبی نے۔ اس آیت مقدسہ دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ یاد کرو کتاب اندر ابراہیم علیہ السلام دی سیرت پاک نو کہ وہ بے شک سچے نبی نے۔ حضرات محترم، اللہ دے مقبول اور خاص بندیاں دا ذکر کرنا، توجہ فرمانا، نقطہ یاد رکھنا۔ اسی روز جڑے محفلاں منانے نا، کدی داتا علی حجویری دی محفل سجانے ہاں، کدی خواجہ علی اجمیری دی محفل سجانے ہاں، کدی اسی حضور غوث پاک دی 11ویں شریف دی محفل سجانے ہاں۔ کیوں سجانے ہاں؟ توجہ نہ سن لو، اللہ نے اس دا ذکر فرمایا، اس دا حکم ارشاد فرمایا قرآن پاک اندر، اللہ دے مقبول اور خاص بندیاں دا ذکر کرنا، انہاں دی یاد منانا، مالک دو جہاں خالق کائنات دی رضا اور خوشنودی حاصل کرن دا ذریعہ ہے۔ اس واسطے قرآن کریم دے اندر اللہ تعالیٰ نے اور بھی کئی مقام تے ارشاد فرمایا کہ میرے مقبول بندیاں نو یاد کرو، انہاں دا ذکر کرو، انہاں دا تذکرہ کرو،
انہاں دا ذکر خیر کرو، جس طرح فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم، اور کتاب دے اندر مریم دا ذکر کرو، اللہ دی نیک بندی حضرت مریم سلام اللہ علیہا، انہاں دا تذکرہ کرو، انہاں دا ذکر کرو۔ اور دوسرے مقام تے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ موسیٰ، اور کتاب دے اندر موسیٰ علیہ السلام نو یاد کرو، انہاں دا ذکر کرو۔ کیوں؟ فرمایا اِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نَبِيًّا، فرمایا بے شک وہ چنیا ہویا تے غیب دیاں خبراں دسن والا رسول ہے۔ اور چوتھے مقام تے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اور کتاب اندر اسماعیل علیہ السلام نو یاد کرو، اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا، فرمایا کہ بے شک وہ وعدے دے سچا ہے اور غیب دیاں خبراں دسن والا رسول ہے۔ پنجویں مقام تے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس، اور کتاب اندر ادریس علیہ السلام نو یاد کرو، فرمایا اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، بے شک وہ صدیق نے، غیب دیاں خبراں دین والے نے۔ توجہ فرماؤ مسلمانوں، ان آیات بینات اندر اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اے قرآن دے پڑھن والیو، مریم دے واقعے نو یاد کرو، سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام، ادریس علیہ السلام، سیدنا اسماعیل علیہ السلام اور سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو، انہاں دی یاد مناؤ، انہاں دا ذکر خیر کرو۔ ایک ہور نقطہ ہے وے کہ ساڈے آقا و مولا جڑے سارے نبیاں دے سردار نے، انہاں دی شان تے انہاں دا مقام ہے وے کہ جتھے بھی اللہ رب العالمین نے نا نبیاں نو خطاب فرمایا، انہاں دا نام لے لے کے بلایا۔ سابقہ جتنے بھی نبی آئے نے، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک، عیسیٰ علیہ السلام تو بعد پھر ساڈے نبی خاتم النبیین جناب محمد مصطفیٰ تشریف لے آئے۔ انہوں نے پہلے جننے بھی نبی تے رسول تشریف لے آئے نے نا، اللہ پاک نے انہوں دا نام لے لے کے انہوں نے مخاطب کیتا، لیکن جدو اپنے پیارے محبوب نو بلایا، توجہ فرمانا، تو پھر نام لے کے نہیں بلایا بلکہ اپنے پیارے محبوب نو بڑے سونے القابات نال پکاریا، بلکہ سب تو پہلو سانو دسیا کہ میرے نبی دے غلاموں، جس طرح تسی ایک دوسرے نو بلاندے ہو نا، اس طرح میرے نبی نو نہ بلایا کرو، او فلاں زید، او افضل بھائی گال سن جا، نہیں، فرمایا جی میں ایک دوسرے نو واضح مار دیو، اس طرح میرے نبی نو نہ بلایا جائے۔ یا اللہ کس طرح بلائیے؟ فرمایا جدوں میں بلاؤ تو میرے نبی نو القابات نہ بلاؤ، کیونکہ میں القابات دے رہا، یا ایھا المزمل، یا ایھا المدثر، یا ایھا النبی، اے غیب دیاں خبراں دین والے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا، سونیا سا تینوں حاضر و ناظر بنا کے کر لیا ہے، وَمُبَشِّرًا، خوشخبری دین والا بنا کے کر لیا ہے، وَنَذِيرًا، اور خطرات تو آگاہ کرنے والا بنا کے کر لیا ہے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، اور اس دے حکم دے نال، اللہ دے حکم نال اس دی بارگاہ بلان والا بنا کے کر لیا ہے، داعی إِلَى اللَّهِ بنا کے کر لیا ہے، وَسِرَاجًا مُنِيرًا، اور سونیا چمکا دینے والا سورج بنا کے کر لیا ہے۔ اللہ نے جدوں بھی اپنے نبی نو القاب عطا فرمایا، بلایا تے القابات نال بلایا، پہلے نبیاں نو بلایا تے انہاں دا نام لے لے کے بلایا، جس طرح میں تواڈے سامنے کنیاں مثالاں میں بیان کیتیاں نے۔ تو الحمدللہ جنہیں بھی نبیاں دا تذکرہ کیتا ہے نا، ابراہیم علیہ السلام دا تذکرہ ہویا ہے، حضرت اسماعیل علیہ السلام نے بلان دا تذکرہ ہویا ہے، نا ذکر خیر کرن دا تذکرہ ہویا ہے۔ ان آیات بینات اللہ تعالیٰ نے فرمایا کہ اے قرآن دے پڑھن والیو، مریم دے واقعے نو یاد کرو، سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے واقعے نو یاد کرو، حضرت ادریس علیہ السلام دی سیرت طیبہ دا ذکر کرو، سیدنا اسماعیل علیہ السلام، سیدنا ابراہیم علیہ السلام کے تذکرے کرو۔ تو الحمدللہ اسی اہل سنت والجماعت قرآن کریم نو ماننے ہیں،
احکام خداوندی نو تسلیم کرنے ہاں، اسی اللہ والیاں دی یاداں منانے ہاں، انہاں دا ذکر کرنے ہاں، اور محبوب کبریا تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد منعقد کرنے ہاں۔ کدی ساڈے محلیاں دے اندر، ساڈے گھراں دے اندر، ساڈی مساجد دے اندر جشن عید میلاد النبی دا اہتمام ہوندا ہے، کدی معراج النبی دا جلسہ ہوندا ہے، کدی یوم صدیق اکبر منایا جاندا ہے، کدی یوم فاروق اعظم منایا جاندا ہے، کدی یوم عثمان غنی، یوم علی المرتضیٰ کرم اللہ وجہ کریم منایا جاندا ہے، تے کدی اسی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ انہاں دا عرس منانے ہاں، تے کدی داتا علی حجویری دی یاد منانے ہاں، کدی حضرت مجدد الفسانی دا یوم منانے ہاں، تے کدی پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دا عرس منانے ہاں۔ ہر ماہ غوث پاک دی 11ویں شریف دا انعقاد کرنے ہاں۔ یہ سارے جلسے جلوس اور اراس و محفلاں اللہ والیاں دی یاد دے تذکرے منعقد اسی کرنے ہاں اللہ دے حکم دے مطابق۔ حضرات محترم، اللہ والیاں دی یاداں منانا، عید میلاد النبی شایان شان طریقے نال منانا اور اراس و محافل دا انعقاد کرنا، یہ سارے قرآن کریم دے حکم دے عین مطابق ہے۔ ہاں تو میں عرض بیا کرتا سا میرے مسلمان بھائیو عزیز دوستو، اللہ سبحانہ و تعالی نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا یاد کرو کتاب اندر ابراہیم علیہ السلام نو، ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو، انہو کان صدیقا نبیا، بے شک وہ سچے نبی نے۔ سامعین کرام، اللہ تعالیٰ نے مالک الملک ہے، وہ جسے چاہے اپنے ملک دے اندر بادشاہی عطا فرما دے وے، تے خوش بخت وہ بندہ ہے، وہ انسان سب تو چنگا ہے جنہوں نے انعام خداوندی بھی حاصل ہوئے اور انہوں نے تاج شاہی حاصل کرن تو بعد بھی، بادشاہت ملن تو بعد بھی وہ اللہ دی یاد اندر مستغرق ہون، اللہ دی یاد منا دے ہون۔ جدوں حی علی الصلاح حی علی الفلاح دا بلاوا آ جائے، جڑا وقت دا حاکم ہے، وقت دا بادشاہ ہے، وہ بڑے خوش قسمت ہے۔ ایسے عالم دے اندر، ایسے عہدے دے اندر بھی اللہ دے بلاوے تے لبیک کہندے ہوئے اللہ دی بارگاہ اندر حاضر ہو کے، اللہ دی بارگاہ اندر اپنا سر سجدے وچ رکھ کے سبحان ربی الاعلی دی او جناب تسبیحات پکارنا شروع کر دے وے۔ لیکن بس سب تو بدبخت وہ انسان ہے جنہوں اللہ تعالیٰ نے دنیا دی شہنشاہی بھی دیتی ہوئے، انہوں نے اپنے خالق و مالک دا شکریہ ادا کرن دی بجائے غرور و تکبر کیتا ہوئے، بلکہ بعض ایسے بھی بدبخت نے انہاں نا رب الحکم الاعلی کے اعلانوان شروع کر دیتا، مخلوق خدا تے ظلم ستم کرنا شروع کر دیتا۔ ان بدبختہ انساناں دے وچوں ایک بڑا ہی بدبخت نمرود لعین سی، جس نو اللہ تعالیٰ نے شرق تو لے کے غرب تک بادشاہی عطا فرمائی۔ او لعین بے دین جڑا سی اپنا سر نیاز بارگاہ خداوندی جھکان دی بجائے خود رب پن بیٹھے اپنے رایا نو آکھیا کہ میں تواڈا رب ہاں لہذا مینوں سجدہ کرو، چنانچہ اس شاہی حکم دی تعمیل کر دیا ہویا لوگاں نے اس لعین نو سجدہ کرنا شروع کر دیتا، جس تو اس دے تکبر تے غرور اندر بھی مزید اضافہ ہو گیا۔ اے لعین بڑے کرو فرد نال رونت دے نال تاج شاہی پہن کے تخت تے بیٹھدا وی ہے تے نجومیاں دے کائناں نو ہمیشہ اپنے کول رکھدا ہے۔ ایک دن جڑا ہے بڑا پریشان ہے، نجومیاں دے سامنے پریشانی دا عالم دے اندر بیٹھا ہویا ہے۔ نجومیاں نے کیا نمرود آج کیوں پریشان ہے، کیوں غم زدہ ہیں؟ نمرود آکھن لگا اے میرے کاہنوں، میرے نجومیوں، اج رات میں خواب ویکھیا ہے، ایک ستارہ ویکھیا ہے جس دی روشنی دے سامنے چاند تے سورج دی روشنی ماند پڑ گئی ہے۔ اس نے خواب اندر اس
خواب جڑا میں ویکھیا مینوں اس نے پریشان کر دیتا ہے۔ تے نجومیاں تے کاہناں نے خواب سن کے اس نمرود دے خواب دی تعبیر دسنی شروع کی دی، کہن لگے اے نمرود فقالوا له ان یولد فی بلدک ھذا السنہ، کہن لگے انہوں نے آکھیا تیرے خواب دی تعبیر ہے کہ تیرے شہر دے اندر سال ایک بچہ پیدا ہوئے گا، فی بلدک تیرے شہر دے اندر اس سال ایک بچہ پیدا ہوئے گا۔ فرمایا یغیر دین اہل الارض، کہن لگے وہ تیرے دین نو تبدیل کر دے گا، تیرے اس شہر دے اندر ایک سال اس سال دے اندر بچہ پیدا ہوئے گا جڑا دین نو تبدیل کر دے گا، اور اس دے ہاتھوں تیری ہلاکت ہوئے گی اور تیری بادشاہی نو زوال آ جائے گا۔ شہیدہ تے یہ سی خواب دی تعبیر سن کے یہ لعین بدبخت ڈر جاندا۔ ہن اس نے کی کیتا، اس نے نجومیاں جدو تعبیر انہوں دسی نا نجومیاں نے کہ تیری سلطنت کے اندر ایسا بچہ پیدا ہوئے گا جڑی تیری ہلاکت تیری بادشاہی نو تباہ و برباد کر دے گا۔ تے نمرود نے حکم جاری کر دیتا کہ اس سال جڑا بھی بچہ پیدا ہوئے نا نعوذ باللہ انہوں قتل کر دیتا جائے، اور آئندہ سب مرد اپنی عورتوں تو علیحدہ رہن، عورتوں دے قریب بھی نہ جان۔ سال بھر اس نے پابندی لگا دیتی۔ تفسیر مظہری دے اندر علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ یہ بیان فرماندے نے، جدو اس بدبخت نے یہ حکم جاری کر دیتا، شاہی حکم جڑا بھی بچہ پیدا ہوندا نعوذ باللہ اس کو قتل کر دیتا جاندا۔ نمرود لئی دا خیال ہے سی کہ اس طرح وہ بچہ دنیا دے اندر آوے گا ہی نہیں، انہوں قتل کر دیتا جائے گا، اس واسطے میری بادشاہ نو کوئی خطرہ لاحق نہیں ہوئے گا۔ لیکن میرے دوستوں، میرے بزرگوں، میرے بھائیوں، جس دی حفاظت خود خدا کرے اس نے کون نقصان پہنچا سکتا ہے؟ جس طرح فی جلندری فرماندے نے فانوس بن کے جس کی حفاظت خدا کرے، فانوس بن کے جس کی حفاظت خدا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ میرے مسلمان بھائی عزیز دوستو، اس نمرود لئی دے حکم دے مطابق بچیاں نو مسلسل قتل کیتا جا رہا ہے، مگر سیدنا خلیل اللہ علیہ السلام اپنے والد تے صلب اطہر تو شکم مادت پہنچ چکے نے، مگر کسی نو کانو کان خبر نہیں۔ بلاخر جدو وقت ولادت قریب آیا، آپ دی والدہ محترمہ جنگل دی ایک وادی اندر تشریف لے گئیاں، ایک غار اندر ٹھہر گئیاں۔ سیدنا خلیل اللہ علیہ السلام اس غار کے اندر آپ جلوہ فروز ہوئے، تشریف لائے۔ جدوں آپ دی والدہ ماجدہ نے اپنے نور نظر نو ویکھیا، دل و جان دے نال فدا ہو گئیاں۔ میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، بچہ کس طرح بھی ہوئے ماں تے وارے وارے جاندی ہے، ماں تے قربان ہو جاندی ہے، لیکن او بچہ جس دی پشانی دے اندر نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جلگا گارے، نور محمدی چمک رہا ہے، اس دے حسن و جمال دا کی عالم ہوئے گا۔ ماں جدوں ہی اپنے بچے نو ویندی ہے، خوش ہوندی ہے، مگر سیدنا خلیل اللہ علیہ السلام دی والدہ ماجدہ بچے نو ویکھ کے پریشان ہو جاندیاں نے۔ کیوں پریشان ہوندیاں نے؟ دل بھی خیال آندا ہے جدوں اس لعین بادشاہ نو پتہ چل جائے گا، کوئی انہوں خبر دے دے گا، میرے بچے نو ہلاک کر دے گا، میرے بچے نو نقصان پہنچا دے گا۔ اس واسطے سوچو بچار تو بعد آپ دی والدہ ماجدہ نے اپنے بچے نو جنم دیتا، جنم دین تو بعد پیار کیتا، دودھ پلایا، صاف شفاف کر کے اس خیال دے نال اپنے بیٹے نو اس غار اندر لٹا کے اپنے پروردگار دے حوالے کر کے واپس اپنے گھر وال لوٹ آئیاں
نے۔ میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، اس ماں دی ممتا دا کی حال ہوئے گا؟ ایک دن گزر گیا، کچھ دنوں تو بعد جدوں آپ دا کوئی ٹائم ملیا، غار دے اندر اپنے بچے نو جدوں ویکھن واسطے گئیاں تے کی ویندیاں نے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال بچہ اپنا دایاں انگوٹھا جڑا ہے منہ ہی پا کے چوسدیا پیا۔ جدوں باہر کٹ کے ویکھیا، اس انگوٹھے دے وچوں ٹھنڈا تے میٹھا دودھ دا جڑا ہے اللہ پاک نے چشمہ جاری فرما دیتا ہے۔ اللہ دی شان قدرت ہے۔ ویکھو، ایک نومولود بچہ ہے، ماں خطرات تو ڈردیاں ہویاں بچے نو غار وچ چھڈ جاندیاں نے اپنے اللہ دے سپرد کر کے۔ تو جدوں ماں جدوں ٹائم لگدا ہے نا، چند دنوں تو بعد جاندیاں نے، ویندیاں نے، غار دے پہنچدیاں نے تے اللہ دے حکم دے نال بچے دے انگوٹھے دے وچوں اللہ پاک نے دودھ دا چشمہ پیدا کیتا ہوا۔ اللہ پاک نے اس خوراک دا اپنے خلیل واسطے اس غار دے اندر انتظام فرما دیتا۔ پھر بڑے صبر دے نال اپنے بچے دی پیشانی نوں بوسہ دیتا، گو تو اتار کے غار وچ اللہ تے سپرد کر کے پھر واپس آ گئیاں۔ حفیظ جلندر لکھ دینے، دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے، دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے، غم اولاد کوئی صاحب اولاد ہی جانے۔ میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، جدوں سیدنا خلیل اللہ علیہ السلام واقعات تے بڑے لمبے نے، میں مختصر کرنا وا۔ اللہ دے پیارے خلیل جدوں کچھ وڈے ہوئے تو آپ نے کی ویکھیا کہ پوری قوم جڑی ہے نا، نمرود اس نے اپنا الہ تسلیم کر دیے، بت پرستی اندر پئی ہوئی ہے، بتاں دے پجاری نے، اور خدائے بزرگوں برتر دی برتری انہاں دے قلوب و اذہان تو دور ہے۔ اور غضب دی گل ہے کہ آپ دا چچا آزر جڑا صرف بت پرست نہیں بلکہ بت گھر سی، بت بناندا سی، بت فروخت کر کے تے اپنا سارا گزارا اوقات کردا سی۔ ایک تو نا بت پرست، بت نو پوجنا، وہ بت بناندا سی تے بت بازار فروخت کر کے اپنے روزی روٹی چلاندا سی۔ ابراہیم علیہ السلام دا چچا، انہیں اتنے بعد لوگوں نے نا تھوڑا جا غلطی کھائی ہے، وہ میں آگے جا کے بیان کرنا وا۔ تو سیدنا خلیل اللہ علیہ السلام تبلیغ دا سلسلہ اپنے گھر تو شروع کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو تبلیغ دا اللہ پاک نے حکم دیتا نا، فَاسْتَا بِمَا تُؤْمَرُ عَنْ عَشِيرَتِكَ الْأَقْرَبِينَ۔ اللہ پاک نے جدو اپنے نبی نو حکم دیتا نا تو آپ نے تبلیغ دا آغاز اپنے گھر تو شروع کیتا، اپنے گھر والے نے سب تو پہلے تبلیغ فرمائی۔ ابراہیم علیہ السلام نے جدو تبلیغ دا آغاز کیتا تو سب تو پہلے اپنے گھر تو تبلیغ دا آغاز کیتا۔ یہ تو پتہ چلیا کہ جڑے تبلیغ والے مسلمانوں جا کے بسترے بن کے دور دور آندے نا، سب تو پہلو اپنے اولاد نو، اپنے گھر والیاں نو، اپنے پڑوسیاں نو انہاں تو تبلیغ دا آغاز کیتا جائے۔ گھر والے بے نمازی ہون تے بندہ دور دوسرے شہر جا کے انہاں تبلیغ کرتا رہے، اے نہیں، سب تو پہلو اپنے گھر تو تبلیغ دا آغاز کیتا جائے۔ اللہ دے نبیاں دی سنت ہے۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے تبلیغ دا آغاز اپنے گھر تو کیتا۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً۔ جب ابراہیم علیہ السلام نے اپنے چچا آزر نو فرمایا، کی فرمایا؟ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، کیا تو بتاں نو خدا کہنا ہے؟ فرمایا انی اراک و قومک فی ضلال مبین۔ اپنے چچا نو تبلیغ دا آغاز کر دیا۔ اللہ تعالیٰ قرآن دے اندر بیان فرماندا ہے، فرمایا چچا میں تینوں تے تیری قوم نو گمراہی دے اندر بینا پیا، تسی سارے گمراہ ہو۔ میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیو، اس جگہ دے نا بعض لوگ ابون دا معنی کہندے نے کہ ابراہیم علیہ السلام دے والد سن، لیکن تفسیر دے حوالے دے نال ابون دا معنی باپ واسطے بھی استعمال کیتا جاتا ہے عربی دے اندر، اور ابون دا لفظ جہاں نا چچا واسطے بھی استعمال کیتا جاتا ہے۔
اور مفسرین کرام فرماتے ہیں کہ ابراہیم علیہ السلام کے والد کا نام سی تارخ اور آزر جڑا سی نا آپ دے چچا دا نام سی تو ایتھے آپ دے چچا دا ذکر کیتا گیا ہے اس کی تفسیر اندر گل کرتے ہیں کیوں کس واسطے کہ کیوں ابراہیم علیہ السلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا نے آپ دی نسل دے وچوں جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حدیث مبارکہ ہے لم ازل انقل من اصلاب الطاہرین الی ارحام الطاہرات فرمایا میں ہمیشہ پاک پشتاں تو پاک رحمہ کی طرف منتقل ہوتا رہا یعنی کہ میرا جڑا نسب ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پاک رحمہ تو پاک پشتاں وال انتقال کرتا رہا تو یہ تو معلوم ہوا کہ حضور صلی اللہ علیہ وسلم کے والدہ تے گرامی حضرت عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے تمام اجداد و آبا و اجداد سارے پاک سن انہوں کا نسب حسب سب پاک سی اور جڑا مشرک ہوندا نا جڑا اللہ دے نال شرک کردا ہے فرمایا انما المشرکون نجاس مشرک پلید ہوندے نے کیونکہ آپ دا چچا جڑا سی نا آزر وہ مشرک سی بتاں دا پجاری سی بت گار سی بت خود بناندا سی تو اس حدیث پاک تو ثابت ہویا کہ اللہ کے نبی نے فرمایا کہ میرا جڑا سلب ہے نا پاک رحمہ تو پاک پشتاں تک انتقال کردا رہا یعنی کہ میرے آبا و اجداد وچوں کوئی پلیت نہیں ہو سکتا سارے آبا و اجداد میرے پاک تے صاف نے اس تو پتہ چلیا کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا والد جڑا سی نا وہ بتگار نہیں سی بتاں دی پوجا نہیں سی کرن والا انہاں دا پہلے وصال ہو چکیا سی جدوں آپ دی پیدائش ہوئی تو آپ دا چچا نا آزر وہ بتگار سی وہ بتاں دا پجاری سی اس دا ذکر قرآن دے اندر آیا اور آپ نے سب تو پہلے تبلیغ دا آغاز چچا تو کیتا جدوں بڑے ہوئے نا کیا کہ اے میرے چچا جان میں تانوں تے تہاڈی قوم نوں گمراہ سمجھنا وا تسی جڑے نا راہ راستے نہیں میرے دوستو میرے بزرگوں میرے بھائیوں تو تسی خود ہی فیصلہ فرما لو کہ آزر حضور صلی اللہ علیہ وسلم دے آبا و اجداد وچ کس طرح ہو سکدے حضرت ابراہیم علیہ السلام نے تبلیغ کا سلسلہ گھر تو شروع فرمایا اور چچا نے آکھیا کہ تو اور تیری قوم گمراہ ہے پھر آپ نے چاند سورج تے ستاروں دی ربوبیت دی تردید دے واسطے بڑا حکیمانہ طریقہ اختیار کیا ابراہیم علیہ السلام نے تبلیغ دا کتنا پیارا انداز ہے اس انداز میں اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمایا انہاں دی قوم جڑی سی نا کچھ بعض ستاروں دی پوجا کرتے سن کچھ چاند دی پوجا کرتے سن کچھ سورج دی پوجا کرتے سن ابراہیم علیہ السلام اپنی قوم نو کس طرح تبلیغ فرما رہے ہیں اللہ سبحانہ و تعالی نے فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا ابراہیم علیہ السلام جدوں انہاں تے رات دا اندھیرا آیا تے آپ نے ستارے نو ویکھیا فرمایا اے میری قوم اس ستارے نو تسی میرا رب ٹھہراندے ہو قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین جدوں رات ستارہ جڑا ہے وہ جدوں غروب ہو گیا ابراہیم علیہ السلام نے فرمایا اے میری قوم جڑا چھپ جائے جڑا غروب ہو جائے وہ میرا الہ نہیں ہو سکتا فلما رأى القمر بازغا قال ھذا ربی پھر جدوں چمکتا ہوا چن نو ویکھیا آپ نے بڑا حکیمانہ انداز میں فرمایا اے میری قوم اے چن تسی اپنا الہ مندے ہو اینو تسی میرا رب ٹھہراندے ہو فلما افلا جدوں چن بھی غروب ہو گیا لئن لم یہدنی ربی لاکونن من القوم الضالین تو پھر ابراہیم علیہ السلام نے جدو چن چھپ گیا آپ نے فرمایا اگر میرا رب مینوں ہدایت نہ دیندا تے میں بھی تواڈے گمراہاں دے نال رل جاندا ابراہیم علیہ السلام نے جدو دن دا آغاز ہویا جڑا سورج دے پجاری سن انہاں دے سامنے فرمایا اللہ سبحانہ و تعالی بیان فرما رہے ہیں فلما رأى الشمس بازغة قال ھذا ربی
پھر جدوں آفتاب نو چمکدا ہویا ویکھیا فرمایا اس نو میرا تسی رب ٹھہراندے ہو ہاذا اکبر یہ ہے تے بہت وڈا فلما افلت جدوں سورج بھی چھپ گیا قال یا قوم انی بریء مما تشرکون جدوں سورج بھی غروب ہو گیا تے فرمایا اے میری قوم جڑا چھپ جائے غروب ہو جائے وہ میرا الہ نہیں ہو سکتا فرمایا کہ میں تواڈے شرک تو بیزار ہاں جڑا تسی شرک پہ کر دے تو حضرات محترم سیدنا ابراہیم علیہ السلام دا چچا آزر اس دی قوم بتاں دی پرستش تے علاوہ چند تے سورج تے ستاریاں دی پوجا کردے سن آپ نے بڑے حکیمانہ طریقے نال انہوں نے سمجھایا کہ رات دے وقت جدو ستارہ طلوع ہویا نا تو آپ نے فرمایا کہ کیا تسی اس نو رب کہندے ہو جدو چھپ گیا تے فرمایا جڑا چھپ جائے نا اس تو اس نال محبت نہیں کیتی جاندی اس نو الہ تسلیم نہیں کیتا جاندا وہ عبادت دے لائق نہیں ہوندا فرمایا ستارے چھپ جان تو بعد چند نو چمکدیاں جدو ویکھیا فرمایا اس نو اب تسی رب ٹھہراندے ہو جو چند بھی چھپ گیا فرمایا جو چھپ جائے نا اے میری قوم رب نہیں ہو سکتا جدو صبح آئی تو سورج طلوع ہویا تسی چمک دمک نو ویکھ کے فرمایا کیا تسی اس نو اپنا رب ٹھہراندے ہو پھر جدو شام میں سورج غروب ہو گیا تو آپ نے فرمایا اے میری قوم میں انہاں معبوداں دے باطلاں تو بڑا بیزار ہاں اور اے میری قوم میں دنیا تو دھوکا کھان واسطے نہیں آیا بلکہ میں ساری دنیا نے دھوکا وچوں نکالن دے واسطے آیا اے قوم عقل تو کام لو ستاریاں دی چمک چاند دی روشنی اور سورج دی گرمی تو دھوکا نہ کھاؤ اور خدا تعالیٰ تے ہوئے جس نے سورج چاند ستاریاں بلکہ کل کائنات میں پیدا فرمایا اور وہی سب دا خالق و مالک اور وہی معبود ہے اور وہی عبادت دے لائق ہے اور اس کے حضور ہی سارے سجود ہو جاؤ ہن آذر تے قوم دے کول نا آپ دے حکیمہ تبلیغ دے ان دے جواب نہ دے کول کوئی نہ چاہیے دے سی کوئی بھی جواب دیندے ہن وہ ظلم تے اتر آئے انہاں کیا کہ بس اس بندے دا علاج اے اس نے سانو بتاں نو برا بلا کیا ہے ہن اس دا کی علاج کیتا جائے بعد نے کیا کہ اس نو قید کر دیتا جائے ہن سارا رل مل کے مشورہ کی کیتا انہاں کیا کہ اس انہاں ساڈے بتاں دی تذلیل کیتی ہے تو بعض کہنے لگے انہوں آگ دے وچ جلا دیتا ہے ابراہیم علیہ السلام نے آکھیا بھی اللہ میں کو ایسا چانس دیتا نا تو میں ایک ہور انداز نہ تانوں دساں گا کہ تواڈے بت تانوں نہ نفع دے سکتے نہ نقصان دے سکتے انہاں دے سامنے حضرت ابراہیم علیہ السلام نے اس چیز کا نا اقرار کر لیا ایک دن ایسا ہویا کہ ساری قوم جڑی ہے نا انہاں دا کوئی میلہ سی ساری قوم میلہ ویکھن واسطے باہر چلی گئی ابراہیم علیہ السلام نے موقع مل گیا آپ نے نہ کلاڑا پھڑیا بت خانے گئے سارے بتاں نوں نقصان پہنچایا کسی دا بازو وڈ دیتا کسی دی لت لا چھڑی کسی دا نک وڈ دیتا البتہ کہ سارے جنے بت سن انہاں ساریاں دا کوئی نہ عیب دار انہاں کر دیتا زخمی کر دیتا یہ جڑا سب تو بڑا انہاں دا بت سی نا اون دے موڈے تے کلاڑا رکھ دیتا قوم جدو واپس آئی نا انہاں جدو اپنے بتاں دے سامنے ویکھیا انہاں دا حال چال کہ سارے تباہ و برباد ہوئے نے بڑے تہہ دے اندر آ گئے آکھن لگے کہ کیڑا ایسا ہے ظالم ہے جس نے ساڈے بتاں دا حال کیتا انہاں لوگاں دے وچوں جنہاں نے سنیا سی نا کہ ابراہیم علیہ السلام نے کہا سی کہ مینوں اگر کوئی موقع ملیا نا تو میں انشاءاللہ ضرور تواڈے بتاں نوں نقصان پہنچاواں گا تانوں دساں گا کہ تواڈے بت جڑے اپنے آپ نوں نہیں بچا سکدے تانوں کی نفع نقصان دے سکدے انہاں کیا یار اساں نا ابراہیم نام دا ایک بندہ ہے اون دے منہ گل سنی سی انہیں کیا سی کہ مینوں موقع ملیا تواڈے بتاں نوں ضرور نقصان پہنچاواں لہٰذا ابراہیم علیہ السلام کا نام لیا گیا نا بڑے استحج دے اندر آ گیا
انہاں کیا کہ بلاؤ ابراہیم نو کتھے لہذا ابراہیم نے جناب انہاں بلایا سارے اکٹھے ہو گئے پوری جڑی قوم سی انہاں کہ ہاں بھی نوجوان تو ساڈے بتاں دی تذلیل کیتی ہے کیوں اس طرح کیتا ہے ابراہیم علیہ السلام ہن دل وچ خوشی دا اظہار بھی کردے نے پے مسکرا بھی رہے نے اور انہوں نے آندے نے پے کہ تسی اے دسو تسی مینوں جو پوچھ دے پے جڑا وڈا بت جن دے موڑے دے کڑالا پیا ہے انہوں کیوں نہیں پوچھ لیندے کہ سارے بتاں دا حال احوال کیوں کس طرح ہویا ہن ساری قوم جڑی ہے نا ہن اے بھی نہیں پیاندے کہ تینوں پتہ ہے کہ بت ساڈے بول بھی نہیں سکدے سارے نا اللہ تعالیٰ نے قرآن پاک دا جواب دیتا کہ سارے اون دے بل ڈگ پے انہاں دے کوئی جواب نہیں بن سکیا آخر کار کے بندے نے آکھیا ابراہیم تینوں پتہ تے ہے وے ساڈے بت جڑے نے بول نہیں سکدے کلام نہیں کر سکدے ابراہیم علیہ السلام نے فرمایا کہ پھر عقل دے انے ہو ذرا سوچو تو صحیح سمجھو تو صحیح جڑے خود بت بول نہیں سکدے اپنے آپ نو کسے نقصان تو بچا نہیں سکدے او بت تانوں نفع نقصان کی دین تو انشاءاللہ تعالیٰ یہ جڑا نا ذکر خیر ابراہیم علیہ السلام کی سیرت طیبہ دا چونکہ سنت ابراہیمی اساں اگلے مہینے ادا کرنی ہے